مدینے دی گلی ہوئے ادھر کون آ رہا تاجدار صداقت ابو حضرت سیدنا و مولانا و اولانا حضرت سیدنا ابو بکر صدیق اکبر تشریف لے کے آ رہے ادھر مولا کائنات صدر بزم ولایت اسد اللہ الغالب غالب علی غالب حضرت سیدنا مولا علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ تشریف لے کے جا رہے یاراں دی ہوگی ملاقات دو صحابہ جدو آپس چ ملدے سن نا مدینے دی گلی صحابہ ساڈے وانگو ہائے ہائے بائے بائے ٹاٹا نہیں سن کر دی او پتہ کی کردے سن السلام علیکم دوسرے نے کہنا وعلیکم السلام اتنا سلام کردے سن صحابہ اتنا سلام ایک دوسرے نے کہندے سن کہ دو صحابہ ملنا تے گلاں کرنا ٹرنا اے جویں سامنے اے باس نہیں لگا ا پلر ایتھے تک پہنچنا نا تے درمیان چ اس طرح کوئی درخت آ جانا ایک صحابی نے درخت دے ادھر گزرنا دوسرے نے ادھر گزرنا تے پھر کہنا السلام علیکم اتنا سلام فرما دے سن ساڈے تے گڈ مارننگ گڈ نو تے گڈ آفٹر نون تے گڈ نائٹ ہے نا پر انہاں دا السلام علیکم اللہ قرآن وچ فرماتا وَإِذَا حُيِّيتُم بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا اللہ فرماتا جڑا کوئی سلام کرے ان اودے نال سونا جواب دیو جے سونا نہ دے سکو تے کم از کم اتنا تے دیو جتنا انہیں آکھے یعنی کوئی السلام علیکم کہے تو انہوں وعلیکم السلام ورحمت اللہ کہو تے اگر السلام علیکم ورحمت اللہ کہے تو انہوں وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ کہو صحابہ ملدے سننا ایک صحابی نے کہنا السلام علیکم دوسرے کہنا وعلیکم السلام دوبارہ ملاقات ہونی نا تو جنہیں صبح سلام لیا سی نا انہیں چپ رہنا جنہیں صبح جواب دیتا سی انہیں کہنا السلام علیکم تے کہنا حضور تسا صبح سلام کیا ہون کیوں نہیں آکھیا فرمانا صبح میں السلام علیکم کیا منو 20 نیکیاں ملیاں تو وعلیکم السلام کہنا تنو 10 ملیاں ہن تو سلام کہہ تے میں جواب دیواں 30 تیریاں 30 میریاں مولا علی تے حضرت سیدنا صدیق اکبر دا معاملہ ہور سی انہاں دونوں دی جدوں ملاقات ہونی نا تے مولا علی نے دوروں ہی کہہ دینا السلام علیکم یعنی صدیق اکبر نو آپ چاند سے موقع ہی نہیں دیندے سلام کہندا مولا علی دوری فرما دیندے نے السلام علیکم حضرت صدیق اکبر کہنا وعلیکم السلام ورحمت اللہ پر اج ملاقات ہوئی تے مولا علی بھی چپ تے صدیق بھی چپ ہن صدیق اکبر چاہندے نے کہ علی روز سلام فرما دے نے اج بھی فرماواں تے میں جواب دیواں پر مولا علی چپ آخر سیدنا صدیق اکبر نے فرمایا علی السلام علیکم مولا علی کہنے لگے وعلیکم السلام ورحمت اللہ ملاقات دے بعد صدیق اکبر نبی پاک کو لائے تے عرض کی یا رسول اللہ علی ہورے میں اتنا ناراض ہے فرمایا کیوں روز سلام کہندے اج نہیں فرمایا حضور نے فرمایا علی نو بلاؤ وہ پتہ کی کر دے سن اپنے معاملات خود حل نہیں سن کر دے نبی پاک کو لے کے آندے سن ایک دن حضرت ابو ذر غفاری تے حضرت بلال حبشی دے اندر نا گرما گرمی ہو گئی حضرت ابو ذر غفاری غفار قبیلے دے چودھری بلال ہن کالے حبشی تے غلام ابو ذر غفاری دی تے انہاں دی گرما گرمی ہو گئی تے ابو ذر غفاری بڑے غصے وچ فرماتے نے چپ کر کالیا چپ کر اے کالیا حضرت بلال نو غصہ آیا تے اٹھ کے کھڑے ہو کے کہندے نے میں دسنا نا نبی پاک نو بلال روندے نبی کریم کو لاگے تے عرض کیتی رو کے عرض کیتی یا رسول اللہ اج حضرت ابو ذر غفاری مینوں کالا آکھے نبی پاک دے تیور بدل گئے حضور نے فرمایا بلاؤ ابو ذر غفاری نو آئے نا اج دروازے پہنچے تے نبی پاک بڑے جلال جا کے فرمان لگے ابو ذر تیرے بچوں اج دور جاہلیت دیاں آکڑا نہیں گئیاں ابو ذر غفاری تے اوتھے پانی پانی ہو گئے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والا تو تیرا رب معاف کر دے تے بلال نو میں راضی کر لینا او مسجد نبی دے دروازے دے باہر مدینہ دا چوک سی اس چوک وچ جا کے حضرت ابو ذر غفاری زمین تے لیٹ گئے اپنے رخسار اس طرح کر کے زمین تے رکھے لوگ کٹھے ہو گئے ادھر کسی نے بلال حبشی نو جا کے دسیا بلال آئے نا ابو ذر غفاری پکار کے کہندے نے بلال ذرا اپنا پیر آ کے میرے چہرے دے اوتے رکھ یار میری آکڑ ٹوٹ جاوے بلال حبشی نے آ کے جپھا مار کے تے چک کے تے ایتھے بوسا دیتا تے بوسا دے کے فرماتے نے اے چہرہ میں زمین تے رولن دینا جڑا میرے ماہی نو بڑا سونا لگدا ہے ویکھ انہاں دیاں محبتاں تے او معاملے آپ حل نہیں سن کر دے نبی پاک کو لے کے اوندے سن حضرت صدیق اکبر نے مولا علی دا معاملہ پیش کیتا کہ اج سلام نہیں فرمایا حضور نے فرمایا بلاؤ نا ذرا علی نو مولا علی آئے تے نبی پاک فرماتے نے علی تو صدیق نال ناراض ہے لو بھائی ہون جڑا جملہ سنن لگے گا نا وہ میرا خیال ہے کہ سننی ماں دا پتر جڑا سنے گا دے کلیجے ٹھنڈی پہ جانی ہے نال حضور نے فرمایا علی تو صدیق نال ناراض ہے مولا علی صدیق دا چہرہ ویکھ کے مسکرا کے فرماندے نے کملی والیا اے میرا یار ہے اے دی میری یاری دا تے رب دا قرآن گواہ ہے رب ساڈی یاری دا قرآن چ ذکر کردا روح ماؤ بینہم اللہ فرماندا ہے آپس وچ بڑے رحم دل نے تے اے دی میری تے یاری دا قرآن گواہ ہے میرا یار ہے سنیا حضور نے فرمایا جے یار ہے تے روز سلام کہہ دیو تے اج کیوں نہیں آکھیا مولا علی کہنے لگے یاری میری بڑی ہے پر یا رسول اللہ میں سلام نہیں جو کہنا سلام صدیق کیا کرے جواب میں دیواں گا حضور نے فرمایا کوئی رنجش کوئی ناراضگی عرض کی کوئی نہیں یا رسول اللہ میں بڑا راضی ہوں تے فرمایا پھر سلام کیوں نہیں کہنا مولا علی نے دی کملی والیا
خواب وچ میں جنت دی سیر کر دیا میں جنت جگ بڑا خوبصورت جہا محل دیکھیا میں پوچھیا ذرا فرشتے ہوئے محل کیدا ہے فرشتیاں نے عرض کی مولا علی اے او دا محل ہے جڑا پہلے سلام کہندا ہے عرض کی کملی والیا ہن سلام صدیق کریا کرے جواب میں دیا کراں کیونکہ اے میرا یار ہے میرا دل کردا ہے او محل میرے یار صدیق دا میں دونوں یاراں دا کٹھا ذکر کرنے لگا حضرت صدیق اکبر تے مولا علی دی ملاقات ہوئی تے حضرت صدیق اکبر فرماتے نے علی مبارک ہوئے فرمایا خیر مبارک قاضی مبارک فرمایا میں حضور کو اٹھ کے آ رہا تے نبی پاک فرماتے نے جاؤ جا کے علی نو مبارکہ دیو قیامت نو جنت دیاں ٹکٹاں میرا علی ونڈے گا فرمایا قیامت نو جنت دیاں ٹکٹاں میرا علی ونڈے گا مولا دوانوں میں مبارک ہوئے آپ نے فرمایا علی میں نو قاضیاں مبارکہ جنت دیاں ٹکٹاں دے تو ونڈنیاں ہونے مولا علی فرمان لگے توانو تے نبی نے فرمایا ہے جنت دیاں ٹکٹاں میرا علی ونڈے گا مینوں نبی نے فرما لی یاد رکھی جنت دیاں ٹکٹاں تو ونڈے گا انہاں ٹکٹاں تے مور صدیق دی ہوئے ٹکٹاں تے مور صدیق دی ہوئے گی حضرت صدیق اکبر فرمان لگے علی پھر میرا سودا کر لے حضور کی میں فرمایا جڑا قیامت نو تیرا منکر آیا نا میں مور کوئی نہیں لا کے دینی تے علی ہاس کے کہنے لگے سونیا آلین دے تیرا منکر ٹکٹ میں بھی کدو دین لگا ہوا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى اور جنہ سارے نالے رب نے جنت دا وعدہ کر لیا اس واسطے اسی کہنے ہر صحابی نبی جنتی جنتی کیونکہ قرآن کہہ رہا ہر صحابی نبی جنتی جنتی وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى اللہ نے انہاں سارے نال جنت دا وعدہ کر لیا نوجوانوں اہل نظر کی آنکھ کا تارا نہیں بولے سارے اہل نظر کی آنکھ کا تارا بھائی علی دا ذکر ذکر علی جن عبادہ علی دا ذکر عبادت عبادت سمجھ کے کرو اہل نظر کی آنکھ کا تارا علی علی اے او علی ہے گرامی قدر حضرات شیر خدا حیدر کرار مشکل کشا حل عطا رضی اللہ تعالیٰ عنہ مولا علی المرتضی جدو اپنی ماں دے شکم میں چاہے نا نبی کریم علیہ السلام نے مولا علی دی امی جان اپنی چاچی حضرت فاطمہ بنت اسد نو ملن واسطے آنا تے مولا علی دی امی نے اٹھ کے کھڑیا ہو جانا ایک دن حضور نے فرمایا چاچی جی امی بعد امی تسی میری ماں دے بعد میری ماں ہو تے تسی اٹھ کے نہ کھڑیا ہو پتر آمن تے ماما نہیں اٹھ کے کھلون دیا ماما ہوں تے پتر اٹھ کے کھلون دینے یاد رکھیو جدو بچپن نبی دا سی تے ویڑا علی دا سی تے جدو بچپن علی دا سی تے ویڑا نبی دا سی تبھی نو علی دی ماں نے پالیا تے علی نو مومنہ دی ماں خدیجہ الکبریٰ نے پالیا اس بات سے نبی کریم علیہ السلام چاچی نو ماں دے روح پہ جو بکھیا نا کہ علی دی امی نے منو پالیا حضور نے فرمایا ماں جی تسی نہ اٹھ کے کھلویا کرو مولا علی دی امی کہنے لگی ہمیں کملی والی میں تیرے نہ اٹھ کے کھڑی ہوں پر جڑے بیلے تو بیڑے دی اندر آ جانا ہے جڑا بچہ میرے شکم دی اندر ہے اے میرے پیٹ جی اکڑ جانا ہے اے میں نو بیٹھا نہیں دینا کہندا ہے اماں اٹھ کے کھڑی ہو جا ویکھ نبیاں دا امام آیا نبیاں دا امام آیا اے او علی جڑا ماں دے شکم وچ وی نبی دا ادب کردا اے ماں دا ادب کردا اے تیرے باہونے دا رنگ انج پیش فرمایا آ فرما دے نے علم پڑھیا جوہر نہیں بنے دے جڑے ہومن ذات کمیل وہ پتلو کبھی سونا نہیں بنتا تمہیں جڑیے لکھ لگی داد نہیں مل دی پامیں ہو من لکھ خزینے وہ بنا ادب نجات نہیں میرا کام لبا ہو پامیں مریے بچ مدی